بھارت کی موجودہ حکومت کی غلط پالیسیاں دے اتے بھارت کے دانشور طبقہ دے اندر بھی آوازاں بلند ہو رہی ہیں کہ مودی سون گوانڈی ملک پاکستان کو دنیا میں بدنام کرنے اور کلا کرنے میں مکمل ناکامی پائی ہے، لہذا اپنے گوانڈیاں دے نال حالات بہتر کرنے دے اتے زور دیتا جا رہا ہے۔ دو ایٹمی طاقتوں کو چاہیے کہ اس وقت دا یہ تقاضا ہے کہ وہ آپسی معاملات مل بیٹھ کے بات چیت کے ذریعے حل کریں۔ بھارت کی خفیہ ایجنسی راہ دے سابق سربراہ AS دولت سن اس گل کو تسلیم کیتا ہے کہ پاکستان کو تناغ کرنے دی بات پالیسی دا کوئی بھی نتیجہ سامنے نہیں آیا۔ BBC اردو دے ایک خصوصی انٹرویو وچ گلاں کردے ہویا انہاں سن آخیا کہ پاکستان کو سفارتی طور دے اتے کلا کرنے دی کوششاں دے بھارت کو فائدہ نہیں بلکہ نقصان ہی ہویا ہے۔ انہاں سن آخیا کہ دو جوہری ہتھیاراں تے لیس پڑوسیاں دے بچکار گل بات ہی واحد قابل عمل رستہ ہے۔ تجزیہ کاراں سن دولت تے اس بیان کو بھارتی اسٹیبلشمنٹ خاص طور دے اتے BJP حکومت تے سخت گیر بیانیے دے واسطے ایک بہت بڑا تجکا سمجھا ہے۔ راہ دے سابق سربراہ دے انٹرویو دے اتے بھارت وچ مختلف گلاں ہو رہی ہیں، لیکن بھارت تے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر اور پاکستان پر وچ انہاں دے بیان کو اس دیرینہ نظریے دی توثیق دے طور دے اتے دیکھا جا رہا ہے کہ معاذ آرائی تھے صرف خطے دے لوکاں خاص طور دے اتے کشمیریاں کو مسلسل مشکلات اور پریشانیاں دا سامنا کرنا پے رہا ہے۔ دولت دا اے حقیقت پسندانہ اعتراف پاکستان دے خلاف بھارتی مہم جوئی دے کھوکھلے پن کو بے نقاب کرتا ہے۔ دوسرے پاسے اس نے پاکستان دے اس موقف کو بھی بہت زیادہ ڈاڑھ ملی ہے کہ جنوبی ایشیا وچ پائیدار امن صرف باوانے گل بات اور کشمیر سمیت تمام بنیادی مسائل دے حل دے ذریعے ہی حاصل کیتے جا سکتے ہیں۔